اللہ ہے غایت التقدس، اساں ہیں غایت التدنس۔ او دی اونچائی دی حد کوئی نہیں، ساڈی جھکائی دی حد کوئی نہیں۔ موں جھکا بہوں اچے نو ملنا چاہے، ایو جہا رابطہ چاہیدا جہدا اُڈے ہی تعلق ہوئے۔ ایو گل مولویاں دے پلے نہیں پئی تے آسانی ڈاڈھی ہے۔ حضور نور نہ ہوویں رب کولو لے نہیں سکدے، بشر نہ ہوویں غلاماں نو دے نہیں سکدے۔ نورانیت بھی برحق ہے، بشریت بھی برحق ہے۔ نوری حیثیت نال ادو لیندے، بشری حیثیت نال غلام۔ اللہ میری حاضری قبول۔ اچھا جیڑا بڈھڑا تاش کھیڑدا او چپ رہے، باقی سبحان اللہ۔ اچھا جیڑا بھیناں دے وراثت دے حصے رڑکی بیٹھا ہے او چپ رہے، باقی ہون چاسا ہی ادو حصے رڑکی بیٹھے نہیں، ادو سبحان اللہ لگڑ گا۔ الٹا مڑ آکھنا مولوی چھوٹ پم دے۔ میں کہا کی ہویا؟ جنہیں بھین مینوں حصہ بخشیا۔ مکاں او تبخشیا تسا صرف رڑکن جوگی ہو، کدی پھرائی بخشیا بھین ہوئی۔ اچھا پتہ ہے بھیناں کیوں بخشیندیاں حصے؟ ایہی سن لے، اس پارو بھیناں حصے بخشیندیاں، انہاں نوں پتہ ہے جے اساں بھاؤ کولو حصہ مانگ لیا نا، اس میرے دروازے تے آونا چھوڑ دیں۔ بھین آدھی ہے کیارے دنیا دے ویندن ونجیں بھرا دا مکھڑا نہ وے۔ بیٹھے ہو تا سبحان اللہ۔ میں آیت پاک جڑی پڑھی ہے اے دا معنی بندا ہے کہ میرے محبوب نو اینج منو جنے محبوب دے صحابہ منے۔ فقد اہتدوا، ہدایت یقین نہیں ہے یہ میرے محبوب دے صحابہ طرح میرے محبوب نو من۔ کوئی دوسرے مسلک دا ہے موبائل بھر اپنے مولوی دے متھے چ مار، انہوں آگ جتھے چشتی تھڑکے آئے انگل رکھ، توجہ ہوئے تو میں اگلی گل کروں۔ صحابہ پاک حضور نو کیویں منے؟ انہوں حضور جو فرمایا حسنات العمر کا عدد نجوم السما، کہ میرے عمر دیاں نیکیاں تاریاں برابر ہیں، بندے پریں دے ہو فیصلہ تواڈے تے۔ اگر نبی نو تاریاں دی گنتی دا پتہ کوئی نہیں، امتیاں دے عملاں دا پتہ کوئی نہیں، نبی فیصلہ دتا کی؟ قیامت تک تینوں چیلنج ہے، حدیث تا مفہوم واضح کر۔ تیرے پیو نو ہی مننا پوسی، سرکار نو گنتی دا تاریاں دا پتہ نال قیامت تک امتیاں دے عملاں دا پتہ ہے، تاں فیصلہ دیتوں نے نبی کوئی اٹے سٹے نہیں لیندا۔ قیامت تک امتیاں دے اعمال بھی جان دین، تاریاں دی گنتی۔